أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سفرِ کربلا دے سلسلے دے وچ ساڈا اج ایہہ ستواں سیشن ہے تے ایہدی ضرورت اس واسطے محسوس ہوئی کہ ناطقِ قرآن دا ذکر جیہڑا ہے نا، اوہ ہونا چاہیدا۔ میری محبت، میری عقیدت جیہڑی ہے نا، اوہ مینوں اس گل دے اتے مجبور کردی ہے کہ اوہناں دا ذکرِ پاک جیہڑا وی میں سادہ الفاظ دے وچ کر کے اپنی جیہڑی ڈیوٹی ہے اوہنوں پورا کراں تے سنن والے جیہڑے نیں اوہناں نوں وی احساس ہووے کہ واقعہ کربلا دی اصل حقیقت ہے کی سی، امام حسین علیہ الصلوٰۃ والسلام کون سن تے کیوں اوہناں نے اینا وڈا قدم چکیا سی۔ تے بمقابلہ یزید، کہ یزید دا کردار جیہڑا اوہ اج وی موجود ہے معاشرے دے وچ۔ تے یزیدیت ہے کی؟ اسی یزیدیت تے حسینیت نوں نا میں وکھرا وکھرا کر کے نا، نکھار، الگ الگ کر کے نا سمجھان دی کوشش کر رہی ہاں۔ اللہ تبارک و تعالیٰ میری مدد فرمائے۔ تے تسی جیہڑے سنن والے ہو، اگر میرے کول کوئی کمی کوتاہی کدھرے ہو جاندی ہے تے اوہنوں درگزر کریا جے، کیونکہ میں بہت وڈے عالم ہون دا کدی دعویٰ نہیں کیتا۔ میری جیہڑی ذاتی سٹڈی ہے، اوہدے اتے جیہڑا میں پڑھیا وے، جیہڑا میں اپنے وڈیاں کولوں سکھیا ہے، میں اوہدے تے گل کرنی آں۔ جیہڑیاں کتاباں دے وچ لکھی پڑھی گل ہے۔ اگر کسے نوں کسے وی معاملے دے وچ ایہہ ہووے کہ فلاں جیہڑا واقعہ وے، اوہ کتھے وے تے اوہ کنج وے، تے میرے کول حوالہ جات موجود نیں۔ اسی گورنرِ مدینہ دے دربار تک جیہڑا سی، اوتھوں تک دا اسی فاصلہ طے کیتا ہے۔ اس توں اگے ہن جیہڑا ہے نا، اوہنوں بیان کرنے آں۔ امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے جدوں گورنر دا دربار چھڈیا تے آپ نے آندے ہوئے رستے وچ اک فیصلہ کر لیا کہ ہن جیہڑا ہے نا، مدینے توں رخصت جیہڑی ہے، اوہدا وقت آ گیا ہے۔ امام پاک نے مدینے دی حرمت دی خاطر ہجرت نوں گلے لایا۔ رخصتِ امام پاک جیہڑی ہے، اوہ رات دا پچھلا پہر سی۔ قافلہ روانگی دے واسطے تیار ہو گیا۔ روضہ اقدس دے اتے حاضری دتی حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے، تے اپنے نانا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر اطہر دے نال لپٹ کے زارو زار روندے رہے تے اسے حالت دے وچ اوہناں نوں نیند آ گئی۔ نیند دے وچ دیکھدے نیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے حسین، اوہ وقت آ گیا ہے کہ توں جیہڑا ہے اسلام دی سربلندی واسطے کربلا دا سفر کرنا ہے۔ اک ہور روایت دے مطابق آپ نے دیکھیا کہ صحرا دے وچ آپ جیہڑے نیں، آپ دا جسم مبارک جیہڑا ہے، اوہ صحرا دے وچ ہے تے جنگلی درندے جیہڑے نیں، اوہ آپ نوں نوچ نوچ کے آپ دا جیہڑا گوشت جیہڑا وے، اوہ آپ نوں نوچ رہے نیں جنگلی درندے۔ آپ جاگے، آپ نے نانا جان نوں کہیا کہ نانا جان، میں تہاڈا شہر چھوڑ کے جا رہیا واں، کیونکہ تہاڈا جیہڑا دین ہے نا، اوہ کدھرے ویچ نہ دتا جائے، تہاڈے مقدس تے بابرکت شہر دی پامالی نہ کر دتی جائے، تہاڈا مدینہ کدھرے اجاڑ نہ دتا جائے۔ اہل بیت دے ناں دے اتے آپ دے صحابہ کرام دے اتے ظلم و جبر دا بازار نہ گرم کر دتا جائے۔ آپ نے اس امتحان دے وچ سرخرو ہون واسطے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں دعا دی مدد چاہی۔ روایت دے وچ آندا ہے کہ اس رات آپ قبر اطہر دے نال اس طرح لپٹے ہوئے سن جس طرح بچہ اپنی ماں دے نال لپٹ لپٹ کے روندا ہے۔ تے فیر آپ نوں اک تسلی بھری آواز جیہڑی ہے قبر اطہر دے وچوں آئی، اور آپ نے جدوں اوہ آواز سنی جنہے آپ دے پائے استقلال نوں نا مضبوط کر دتا۔ تے آپ نے خواب دے وچ دیکھیا کہ نانا جان نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نوں سینے دے نال لائے ہوئے بڑا ہی پیار کر رہے نیں اور فرما رہے نیں، اے حسین علیہ الصلوٰۃ والسلام، جا، تیرا انتظار ہو رہیا ہے اوتھے جتھے تیری شہادت دے درجات جیہڑے نیں نا، اوہ تیرا انتظار کر رہے نیں۔ اس توں بعد آپ اپنی والدہ ماجدہ بی بی فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دی قبر دے اتے دوڑدے ہوئے حاضر ہوئے۔ بہت ساریاں کتاباں دے وچ ایہہ حوالہ موجود ہے کہ آپ دوڑدے ہوئے گئے قبر انور دے اتے تے والدہ دی قبر دے نال لپٹ کے سر رکھ کے دیر تک آپ روندے رہے۔ آپ نے والدہ ماجدہ دی قبر دے نال لپٹ کے فرمایا کہ والدہ، میں کدی وی تہاڈی قبر مبارک نوں چھڈ کے نہ جاندا، لیکن مینوں مجبور کر دتا گیا مدینہ چھڈن واسطے۔ فیر آپ اپنے بھائی حسن مجتبیٰ دی قبر دے اتے حاضر ہوئے تے اوہناں کولوں وی الوداع لئی۔ مدینیوں نکلن لگیاں آپ نے خاک مدینہ نوں چم کے اکھاں دے نال لایا۔ نانا جان دی قبر نوں، اوہناں دے شہر نوں الوداع کیتا، ماں دی قبر نوں الوداع کیتا، بھائی دی قبر نوں الوداع کیتا۔ ایہہ اوہ ہجرت سی جیہدے وچ نہ تے کوئی تخت و تاج دی تمنا سی تے نہ ہی کوئی ایسا ذاتی مسئلہ سی، صرف اور صرف سچائی دی بقا دی خاطر ایہہ ہجرت کیتی آپ نے۔ ایہہ تمام امت واسطے پیغام سی کہ جدوں وی دین دے اتے برا وقت آئے تے دین نوں بچانا ہی سنت حسینی ہے۔ اک سچا حق پرست کدی وی باطل دے سائے دے وچ نہیں رہ سکدا۔ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام اگر اس دن دین دی خاطر نہ نکلدے تے دین صرف یزید جیسے لعین دے گھر دی لونڈی بن کے رہ جاندا۔ پر آپ نے پوری دنیا نوں دسیا کہ دین ہے کی، پوری دنیا نوں اسلام دے نال روشناس کروایا اور اسلام دی حقانیت دا لوہا منوایا دنیا توں۔ ساڈا ایہہ سلسلہ جاری رہوے گا انشاءاللہ۔ صدق اللہ العظیم۔